عرض کرنا چاہ رہا ہوں احمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والو حضرت داؤد علیہ السلام آندے نے کیوں بھی ایمان نہ دس اللہ پاک نے کسے بندے نال ملاقات نہیں کرائی اللہ پاک فرماندے نے میرے داؤد میں تیری ایک مینڈک نال ایک ڈڈو نال ملاقات کرا دینا حضرت داؤد علیہ السلام آندے نے اوے ڈڈوا دس اللہ دی کدوں دی تسبیح بیان کرنا ہے تیریاں تسبیحاں دیاں تماں تے عرش عظیم تے پیانے اللہ پاک نے مینوں کیا ہے کہ میرے ڈڈو نال ملاقات کر حضرت داؤد علیہ السلام میرا ڈڈو نو حقیر نہیں سمجھیا تم ہی کسے نو حقیر نہ سمجھیا کر اچا نام اللہ پاک دا ہے ہر شعبے دے اندر اللہ پاک دا اچا نام ہے میری بہنیں تم ہی دھیان نہ سن لاؤ میرے ویرا تم ہی دھیان نہ سن لاؤ جنہیں دور دراز تو لوگ آئے جے بڑی قیمتی بات ہے حضرت داؤد علیہ السلام نے ایوی نہیں کیا اللہ میری کسے بندے نال ملاقات کراؤ نبی لفظ کیوں کہن تے نہیں گل بندی حضرت موسیٰ نبی نو اللہ نے کیا موسیٰ مار اسا اگو اے نہیں کیا مولا سوٹے نال کی بنے گا نبی او دے حکم دا پابندے ایمان کہندے ہی اونوں ہے ادھر حکم ہوے تے ادھر عمل ہو جاوے انسان اپنی عقل استعمال کرے تے مومن نہیں ہو سکدا نبیاں دا ایمان جنہاں نے کیتا انہاں کا مر گئے اگے دریا دیاں موجاں پچھے فرعون دیاں فوجاں ہن مران گے وچ کار ڈوب کے جا پانی یا پیچھے پہنچا کولو مران گے قید ہو کے جنہاں دا ایمان پختہ سی انہاں نبیاں دے قید تے عمل کر لیا جدو عمل کیتا آج دیکھ لو جڑے موسیٰ نبی دے قید تے دریا چ کود گئے سمندر چ کود گئے تے جناب پانی نے رستے بنا دیتے کلمہ پڑھ کے دسو اگر انہاں دا ایمان پختہ نام دا تے پار لنگ دے نہیں لنگ آج کتنا کو ساڑا ایمان ہے کیا اے جڑا میں نقطہ جمعے چ بیان کر رہے ہیں ابتدا کیا ایس میچ تے کوئی اسلام نو من دے اے نکا جا بچہ ہے انہوں اوپر پھینکی ہے نا تے زمین وال مسکراندہ آندہ ہے انہوں یقین ہے میرے بابے نے منوں ڈگن نہیں دینا نکے جے بچے دا اینا یقین ہے کہ میرے باپ نے منوں زمین تے نہیں گرن دینا اوپر نو بچہ پھینکیے مسکراندہ آندہ ہے مگر ساڑھا اللہ تے کتنا کو یقین رہ گیا ساڑھا اللہ تے کتنا کو بھروسہ رہ گیا ہے کتنا کو اللہ تے یقین پختہ رہ گیا ہے ہاں نفس سنو ایمان یقین دے نال اللہ سے ہونے کا یقین اور مخلوق سے کچھ نہ ہونے کا یقین ہمارے دلوں میں آئے تو اس میں ہماری کامیابی ہے جب ہم اللہ سے توڑ کر دنیا سے رشتہ ناتا جوڑ لیتے ہیں تو پھر مقدر ہمارا گمراہی پاتی ہے گمراہ ہو جاتا ہے انسان اور جنہیں ڈولے تو طویت نہیں بنیا کیا ہو دا جسم سلامت نہیں جنہیں نہیں بنیا گالچ نہیں پایا تو کیا ہو توردہ پھردہ نہیں سب کچھ ہو رہا مگر انسان دا یقین آ جاندہ ہے کہ میرے ڈولے نہ بچ جائے تو میرے سکون ہے یہ وسوسے نے اللہ نے قرآن چاہے نہیں کیا قل اعوذ برب الناس یہ نہیں کیا قل اعوذ برب المومن اللہ نے کی کیا ہے اللہ نے انسان دا لفظ استعمال کر کے پوری انسانیت نو کیا ہے پوری انسانیت نو ایتے لفظ یا ایوہ الناس عبدوا انسان استعمال کیتا ہے اللہ کہ اللہ نہیں چاہتا کہ کوئی بندہ بھی دوزخ وال جائے یہ اسی چاہنے ہیں کہ فلانا فرقہ دوزخ نو جائے فلانا جائے تے ساڑی تے کوشش ہی نہیں نیتن کہ ساری جنت نو جان اگر ساڑی نیت یہ ہوئے تے اسی جملہ ہی ایسا بولیے کہ جدے اندر لوگاں دے اندر اتحاد تے اتفاق تے محبت پہلے تے بندہ مولوی نو اپنے ہی سمجھے جدو بندہ کسے بیان کرنے والے نو اپنا سمجھدا ہے پھر دی گل نو اپنے اندر جگہ بھی دیتا ہے جدو مولوی انہوں حجہ مارے گا تو کدی بھی وہ گل تے یقین نہیں کرے وہاں تے میں نے طنز کر رہا میرا لفظ سنیا رب رحمتاں برکتاں ٹھا لیندا جتے نیتاں دے وچ کھوٹ ہوے او چگا خیر نال نہیں وسدا جتے وچ پراواں دے پھوٹ ہوے رب کدی وی نہیں اوتھے کرم کردا جتے وسدا نت دا سوٹ ہوے اس واز وچ نفع نہیں ہوندا جتے گل گل نال چوٹ ہوے
سجدے ہر والے نادی چھوٹا ہون بندے نو اگے بیٹھے بندہ لا کے گل کرے چار بھرا بیٹھے ہون یار بیلی لا کے گل کریے سمجھ آ جاندی ہے تے مسجد دے وچ تے تر تر دا بندہ آندا ہے ون من دی لکڑی ہوندی ہے عرض کرنا شیخو پوری آؤ بھکی دے باسیا میرے امیر حضرہ لفظ سنا حضرت داؤد علیہ السلام آندے نے او ڈڈوا کدوں دی اللہ دے تسبیح بیان کرنا پیا ہے ہن ڈڈو نے جڑے لفظ لکھے نے سونے دے پانی نہ لکھن والے نے اللہ پاک دیاں شاناں نے اے مسجد بنائی ہے اللہ پاک دی تسبیحات واسطے اللہ اللہ کرن واسطے انہاں دی عرض کردا پیا ویرا اے دا دوسرا لینڈر پانا ہے اے وی او دی یاد واسطے اوپر بیبیاں نہ دی بچے قرآن پڑھن نال بیبیاں نماز پڑھن جمعہ پڑھن تینوں مینوں اجر عظیم ملدا رہے گا ہر لفظ بڑا وڈا جے سمجھ آ جاوے جنہیں جگہ دیتی انہوں بھی اجر ملے گا شیخو پوریا گل بڑی وڈی عرض کرنا چاہ رہا مسلمان بھائیو امام الانبیاء نو ماننے والو میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو مہذاب دے کاجل والے نبی نو ماننے والو متوحا دے چرے والے واللیل دی ظلپا والے مہذاب دے کاجل والے عالم شاہ دے سینے والے حلیمہ دے راج دلارے احمد مجتبہ محمد مصطفیٰ نو ماننے والو میرے مدنی کریم آقا نو ماننے والو میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو مہذاب دے کاجل والے نبی دا کلمہ پڑھنے والو حضرت داؤد علیہ السلام سامنے کڑے نے آندے نے ڈڈوا کدوں دی اللہ دی یاد دے وچے تیریاں تماں تے عرش تے پیاں نے میں واقع تو بعد تہاڈا امتحان لینا جمعے چ میرا لفظ سنیا جے ڈڈو نے جڑی گل کیتی سونے دے پانی نہ لکھن والی ہے اللہ جاندا ویرا کی آندا ہے سونیا میرا نبیا ایک کوئی گل جاننا ہے اکھاں چوں آنسو کیرن لگ پیا ڈڈو رون لگ پیا نبی اللہ کہن لگے ڈڈوا گل پوچھی تے رویاں کیوں ہے کہندے نے رویاں اس واسطے آ حضرت اج پہلے دن تاڈے نال گل کیتی ہے پچھلی ساری عمر دی یاد چ گزر گئی ہے آج کنے بیٹھے جے جڑے صبح اٹھ کے 100 مرتبہ درود پڑھ دینے 100 مرتبہ پڑھ دینے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم اینے بندے بیٹھے ہو کدی اٹھ کے صبح اللہ دا ذکر کیتا ہے تاڑے پہلے وڈے صبح اٹھ کے اچھی آواز چ قرآن پڑھ دے تے کراچے کی گلی چ آواز آوندی سی بابے حرال آ کے قرآن پڑھ دے اپنی سونی آواز چ قرآن پڑھ دے سی تے سارا گھر بھی سندا سی تے محلہ بھی سندا سی ہن اسی ڈیکا دلاونا شروع کر دیتا ہے بٹن نپ دے تے کاری ہونی لگ جاندے نے بلے بلے جی بڑی بات ہو رہی بڑی گل چلیا او قرآن دا کاری اپنا قرآن پڑھدا پیا ہے تو اپنے گھر جڑا گلاف چ لپیٹیا ہے نا قسماں واسطے رکھیا ہی او کھول کے پڑھیا کر اچھی آواز چ پڑھ تیری اولاد بھی پڑھے تیرے گھر چ برکت آوے شیطان دفع ہو جاوے اس گھر چ مگر اسا لپیٹ کے رکھیا ہے بڑا احترام کرنے جی اسی قرآن پاک دا جا قبراں تے لکھ لینے ہاں تے جا قسماں تے چک لینے ہاں تے یا دالتاں چ اسی حلف دے دینے بس آئی کام ہے چاچا منشا کنیاں پرے کردا تے پریا چ لوکیاں دے یہی ساڈے قرآن چکا لو میاں صاحب راشد صاحب نو پوچھ لو کنے بیٹھے پریا چ کچھ نہیں ہوندا مدی میرے کو قرآن چکا لو تے 60-70 من دا قرآن ہے لدے والے چاچا اج میں تینوں دس دینا ہے گجراں والے دے علاقہ ہے لدے والا اوتھے 60-70 من دا لوہے دا قرآن انہوں نے لکھیا ہے جڑا تانوں پرے چ کہے نا قرآن چکاؤ نو کہ او قرآن چکاؤنا ہی ہے 60-70 من دا ہے میاں صاحب اے اج میں تانوں گل دستی ہے او قرآن لے آؤ حضرات انہوں کہا بھی تنوں لگ پتہ جاندا ہے انہوں نے قرآن لوہے دے وچ نا انج لکھیا چنگا جناب جی بزنی تے اللہ پاک انہاں دی ایک کاوش قبول فرمائے محبت ہے نا لوکاں دی قرآن اللہ سانوں بھی قرآن والا بنا دے عرض کرنا چاہ رہے ہیں جدو امام عالی مقام دے نانا پاک نو ماننے والو عرض کرنا چاہ رہے ہیں امیراؤ آج جمعے دے اندر میں شروع ہی اس واسطے تو گل شروع کی دیئے ساڑھا اللہ دے ذکر دے نال فَذْكُرُونِي أَذْكُرُكُمْ وَاشْكُرُونِي وَلَا تَكْفُرُونَ اللہ پاک کہندے نے تو مینوں پکھی جی یاد کر میں تینوں عرش عظیم تے یاد رکھاں گا
آج کتنے نے جڑے فرشتے انہوں یاد کر دینے صرف مشکل وقت یاد کر دینے میرا اوکھے تے ہر کوئی یاد کرتا ہی سوکھے تے یاد کریں تے پھر او دا یاد کرتا کیا سی وکری اسی اوکھے تے یاد کرنے سان مشکل پہندی پھر نے ربا ساڑی نیڑے ہو کے سن او بیرو سکے دا ہر کوئی گاہ کندائی تے گل تے گوبے دی گل تے گلے دی تسی ویکھیا نہیں کہ سکا راہ ہوئے نا تے مارے لسے جانور بھی ریڑی لے کے لنگ جاندے پر جدو ہوندا نا گوبا آندے نا بارش جی موج نہیں جے گار نہ ہوئے بھراواں جی موج نہیں جے کھار نہ ہو یہ سیانے دی گلاں اور شروع تو تریاں ہوندیاں آج کتنے بیٹھے اللہ جاندہ ہے اللہ کو سنو آلائی عرض کرنا چاہ رہے ہمیں اب ایک نام ساڑھے اندر کردار کیسا رہ گیا ہے اسی کسے دا دکھ ویک کے ونڈان دے نہیں جڑا مسلمان ہے میرا نبی رحمت عالم بن کے آیا ہے عرض کرتا میراؤ آج تمہیں اپنے کردار ویک لاؤ تو کسے دا دکھ ویک لینا ہے سنوی لینا ہے اللہ جاندہ ونڈان دا کوئی کوئی ہے حضرت جناب شعیب نبی ہے یہ اپنے کردے اندر آئے نے عرض کرتا میں دیکھتا پیا فیصلہ بات تو فضان بچہ اور کنے لوگ آئے نے جمعہ پر یہ اللہ دی محبت ہے کتھوں چلے نے تے کتھے دین واسطے پہنچ گئے ذرا اللہ پر سنیا جے تے آن دے نال عرض کرنا چاہ رہے ہمیں آج میں جمعے چے ایک ہی لفظ یاد کراؤنا ہے دکھ ویکیا بھی کر دکھ سنیا بھی کر تے دکھ منڈایا بھی کر تیرا دین تینوے منڈان والی دعوت دے کے گیا ہے کسے دے درد منڈایا کر دکھ چے شریک ہویا کر اللہ دے نبی فرماندے نے جڑا بندہ ماڑے بندے دے کام جاندا ہے انہوں ایک قدم تے 70 گناہ معاف ہو جاندے نے 70 نیکیاں ملدیاں تے 70 درجے بلند ہو جاندے نے ماڑیاں دے کام جایا کر جویں چاچا جاندہ ہے میاں صاحب جاندے تسی بھی جایا کرو ماڑیاں دے کام جایا کر جیب چ خرچ کر کے جایا کر چودھری ہوئے جڑا پلیوں خرچ کر کے غریباں دے کام کڈے اے نہیں غریب کول 1000 پڑیا 500 اپنی جیب چ 500 اگلی جیب چ اے کوئی چودھر نہیں چودھر آؤ اپنے پلے چوں کسے ماڑے تے خرچ کر کے او دا کام کڈونا اے چودھر اللہ سانو انج دی چودھر کر لی توفیق عطا فرمائے سارے آمین کہو نا کیا بھی ماڑیاں دے کام کرو کرو گے نا کرے کو ذرا میں پتہ لگے جمعے چ ماشاءاللہ چکو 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 ذرا وعدہ کر لو ماڑے بندے دا کام کرو گے نا اپنا سمجھ کے کرو گے تو جاؤ قیامت نو عرش عظیم دا سایہ مل جائے ہے کچھ چھوٹا عمل نہیں ہاں اللہ جاندہ چھوٹا عمل نہیں میرا لفظ سنیا جتے آن دینا نبی شعیب علیہ السلام نے بکریاں چار دیاں اپنے ڈیرے دے اندر واڑے چ پیڈاں بکریاں دے واڑے چ بکریاں ٹلیاں نے نبی اللہ دائے اکھاں چو ہنجو ڈگن لگ بیاں جوان بیٹیاں کول آئیاں آن کے کہندیاں میں بابا کیوں رویاں جویں تو میں دکان تو آئیے آدھیاں میرا اکھاں ڈلن لگ پن بچے پریشان ہو جاندے بیوی پریشان ہو جاندی ہے دیاں پریشان ہو جاندیاں نے ابا جی خیر تے ہیں نا عرض کرنا چاہتا تھوڑی آواز بتا یا عرض کرنا چاہ رہے امیرہ حاضر اللہ کو سننے والا ہے حضرت داؤد پیغمبر اللہ دے نبی نے نبی شعیب بھی اللہ دے نبی میں کل نبیاں تو توری ہے تاکہ تیرے اندر نصیحت بیٹھ جاوے انبیاء دا کردار کیسا ہے اینی کر کے بکریاں چار دے ٹھلیاں بکریاں کارچ دیر بارے دے اندر بکریاں ٹھلیاں نے نبی اللہ دے واپس آ رہے نے کار بیٹھ کے نہیں اکھاں ڈلن اپنیاں نے جوان بیٹیاں نے پتر کوئی نہیں دیاں نے بابا کہ ہو رویا ہے ایدہ مطلب ہے آج بھی دیاں ہوئی دیاں نے جڑیاں ماں پیاں دے درد ونڈا دیاں نے جڑیاں ماں نو پوچھ دیاں باپ نو پوچھ دیاں میریاں پہناں بھی آئیاں پہنے پوری ماں نو پوچھیا کر اماں کیڑے درد میں باپ نو پوچھیا کر کیڑے درد میں پتروں کسی بھی دادی پتر جے اولاد ماں پیاں دے بڑا پیدا سہارا ہوندی ہے اولاد ماں پیاں دی لاٹھی ہوندی ہے جب اولاد ماں پیاں نو دیکھے ابا جی آج پریشان لگ دے دے آج مشکلہ لگ دیاں نے قسمیں دیاں آج بھی اینج دیاں نے باپ پریشان ہوئے اپنے گلے دے جوڑے پہ
پیسے کٹ کے لیا کے لو ابا جی انہیں کو میرے کل ہے نے ورت لو اے سال میں کپڑے نہیں بنانے تے دیاں اج بھی ساس کر جاندیاں پتر نلائق نے آندے نے جتھوں مرضی لیا کے دینا حضرت شیخ پوری اپنے درد والا جملہ ہے اللہ جاندا اولاد ہوے انج دی ہوے جڑی ماپیاں دے درد ونڈاوے جڑی ماپیاں دے درد ونڈاوے عرض کردا اولاد انج دی ہوے تیریاں میریاں اکھاں ڈل پئیاں نے تے جڑے درد نال نبی شعیب بیٹھے ہون گے آندے نے پترو اکھاں جو آپ دے گیاں نے بکریاں چارن والا پتر کوئی نہیں دیاں اونج جوان نے تے انج کر کے کپڑے دا پلو چکیا ہے پر اج تیرے کردار کیویں سچے ہون تیریاں دیاں کیویں پیار کرن تو تے تگڑی تی دے کول جانا ہے تیے دن پہنچ جانا کدن جائیے تیرے بندے نو کدن چھٹی ہے تیرے بچیاں نو کدن چھٹی ہے تے کار آن کے 2 دن پہلے ماری نو فون کرنا ہے آ جاویں فلانے دن پہنچ جانا ہے نہ تو باپ رہا نہ تو ماں رہی نہ وہ دھیاں رہیاں تے نہ وہ پتر ہے تیرا کردار اپنا بھی دیکھ لئیے نا اس مایا کے 3 نام پرسو پرسا پرسرام جویں جویں دولت آوے ساڈے پیار دے رشتے ہی بدل جاندے نے ادب دے رشتے سکے باپ تے ماں دا کردار اے نہیں سے جو اج بن گیا ہے ساڈے کردار دیکھ لو اپنے اپنے کردار تے ذرا نظر دڑا لو کتنے بیٹھے ذرا غور نال سوچتے جاؤ ذرا ایمان نال دس ہوتنتیاں دکھی ہو جاندیاں پوچھن گئی ہے کدھر چلیے دیکھو نا دولت دے رشتے جڑ گئے پرائے اپنے بن جاتے ہیں جب کچھ پاس ہوتا ہے غریبی توڑ دیتی ہے جو رشتہ خاص ہوتا ہے لوگاں وچوں روگ بڑا وہ جس دا نام غریبی دوروں ایک کے لگ جاندے تیرے رشتے دار قریبی مارے پرادیاں تیاں جوان بھی ہوندیاں نے سونیاں بھی ہوندیاں نے بڑیاں بھی ہوندیاں نے پر چاچے رشتے لاہوروں نہ بن جاندے نے قصور ان کا یہ ہے بھرا نال گڈی چ بیٹھا ہے واپس آیا ہے آندے نے سڑ گیا میرے کلماں دی کوٹھی ویکھ کے سارا ہسیا نہیں بولیا نہیں چلیا اودی جُتی ساڈی تیرے کلماں دی کوٹھی ویکھ کے او تے رویا ہی میریاں 5 گھر چ بیٹھیاں پرا رشتے باہروں لبدا پھردا ہے تو اج مجبور کر دیتے نے پرا کہ میرے کول بہن آ کے رشتہ منگے پرا منگے میں کو جاواں او تو اپنے تے نک نیویں کر دیتے اپنے دیاں عزتاں رول دتیاں اپنے نو گلیاں دے ککھاں تو ہولا کر دیتا اللہ جاندا اپنے موسراں نو ذلیل کر دیتا اللہ جاندا ہے ان رحمت اللہ قریب من المحسنین جڑا نیکی کرتا ہے اللہ اتنا پیار کرتا ہے اللہ دا میرے قریبی نے واللہ یحب المحسنین اللہ پاک قرآن چ کہندا پیا ہے سن دے جایا ذرا دھیان نال اے جنیاں اکھاں شبار نے میں تیرے سامنے درد رکھ جانا اج اپنا کردار ہے تیرے نبی نے مکے چ لوکاں دیاں کٹھیاں چکیاں لوکاں دے کام کیتے اپنے سراں تے پڈاں چک کے ڈھو لئیاں لوکاں دے درد ونڈاتے چلیا تیرا نبی کافراں دے درد ونڈائے کافراں دے کم جاوے تو اپنے نو ککھ تو ہولا کر دیتا ہے ہاتھ تو نہیں سکدا تے سجا کھتے لٹوندا او ویرا باج محمد بخشا کون کسے نو روندا او ویر ویرا دے دردی ہوندے ویر ویرا دیاں باواں او پاپ سراں دے تاج محمد ٹھڈیاں چھاواں روندے آوے کہ شریک بھی بوئے ڈولے دے بن ماواں دے کام بھی بٹائی بیٹھ کے سونا جمعہ سونا دھیان